ایہہ ذرا ویڈیو ویکھو، جنا تک ویڈیو ویکھو گے نا، تہانوں مزہ نہیں آئے گا۔ ویڈیو ویکھ کے تے مینوں دسیو کیسی لگی۔ چنگے بھلے بندے نا نوکریاں لگے، اوہناں نوں آہ صلاحاں والے کہ سائیڈ بزنس کر لو، تے کئی ایسے پھسے آ، اجے تک سائیڈ ای نہیں سدھی۔ مولوی صاحب مسیت دے، پنج ٹائم نماز پڑھا کے نہاتے دھوتے، اوہناں نوں کسے نے صلاح دتی اے کہ قاری صاحب، سائیڈ بزنس کر لو۔ قاری صاحب نے اپنی سائیڈ دیکھی نہیں، 500 مرغیاں لے آندیاں۔ ادھ سیالا ہو گیا، اوہ ہن آنڈے نہیں دے رہیاں، خوراک کھا رہیاں وی کتوں، بھکھیاں ای آ جی۔ میں کہیا جی تہاڈے نال اوہ ہوئی آ، کوئی مولوی سی مسیت چ تے اوہ چوہے صفاں ٹک جایا کرن۔ اوہناں نے کہیا وی کی کریے؟ کسے نے صلاح دتی جی کہ بلی رکھ لو۔ اوہناں نے بلی رکھ لئی، اوہ دو چار چوہے سی، اوہ کھا گئے تے مڑ کے بلی میاؤں میاؤں کرے بھکھی۔ قاری صاحب کہندے، ہن کی کراں؟ فیر کسے نے صلاح دتی کہ بکری رکھ لو، چو کے ایہنوں ددھ پا۔ اوہناں نے بکری رکھ لئی۔ ہن اوہ سویرے وی گھاہ کھودن جا رہے، شام نوں وی، تے بکری دی میں میں۔ قاری صاحب کہندے، میں تاں بڑا تنگ آں، تے ہن کی کراں؟ کہ جی گاں لے لو، پٹھے دا پانی اے۔ اوہ کہندے، میں تہاڈیاں صلاحاں توں ایویں چنگا، مینوں اوہ چوہے ای چنگے۔ ہاں جی، کیسی لگی فیر ویڈیو؟ مزہ آیا جے؟ مزہ آیا تے فیر ویڈیو نوں لائک تے شیئر وی کرو تے فالو کرو، سبسکرائب کرو۔ شکریہ۔